اج خواتین دے حوالے نال جڑا ڈی منایا ویندا پے اون دے تے بڑی خوشی تھیندی پئی اے ایں واسطے کہ اویں بھی ساری سوسائٹی اچ اور سارے اسلام نے خواتین کو ایک خاص مقام دتے چاہے او گھر اچ کام کریندے پے ہون یا باہر دا کام کریندے پے ہون یا او خواتین جڑے گھر او باہر دوہاں کو سنبھالا ہویا ہوندے انہاں نے